بھرا بن جا مجو، تے میں تینوں بھائی جان آکھ کے سینے نال لا لواں۔ تے ایہہ ساڈی ماں جیہدے ہاسے چپ کر گئے نیں، ویراں دی جوڑی نوں جپھی پاندیاں ویکھ کے۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو، جیندے رہو، خوش رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بھٹی برادران دی بڑی ہی زبردست فلم لے کے حاضر ہو رہیا ہاں۔ اس فلم دا ناں ہے سجن پیارا۔ 22 دسمبر 1968، بروز اتوار، وڈی عید دے دن وڈی فلم جس دا ناں سجن پیارا، اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم سی۔ اور اس فلم دا تعارف کران توں پہلے میں چند گلاں تہاڈے نال کراں گا کہ ایہہ فلم جیہڑی ہے، ایہہ 1968 دی گولڈن جوبلی فلم سی۔ اور 1968 دی جیہڑی پہلے گولڈن جوبلی فلم سی، اوہ سی ظلم دا بدلہ۔ بھٹی برادران دی ایہہ دوسری فلم سی جس نے گولڈن جوبلی دا اعزاز حاصل کیتا۔ اور اس فلم دے اندر منور ظریف دا جیہڑا بھرا وے منیر ظریف، اس نوں بھٹی برادران نے انٹروڈیوس کروایا سی۔ اور جیہڑے کیفی سی، اوہ اس فلم توں پہلے بطور ڈائریکٹر انہیں فلماں بنائیاں اور اس فلم دے اندر پہلی دفعہ انہیں اداکار دے طور تے کم کیتا اور بڑی ہی زبردست اور بڑی ہی سپر ڈپر ہٹ فلم سی اس دور دی۔ اور اس فلم دی جیہڑی اک ہور خاص گل ہے، اوہ ایہہ سی کہ اس فلم دی نہ صرف کہانی شاندار سی، بلکہ اس دے جیہڑے گانے سن، جتنے وی گانے سن، سب اپنے آ سپر ڈپر ہٹ سن۔ لیکن جیہڑے تن گانے اور بہت ہی وجے اور بہت ہی مشہور ہوئے، اوہ سی کہ غیراں دے سنگ ٹر چلیا ایں، اپنیاں دا دل توڑ کے۔ غیراں دے سنگ ٹر چلیا ایں۔ جی او سجن پیاریا جی اوئے۔ جی اوئے سجن پیاریا جی اوئے۔ سجن پیارا ملے کوئی دکھ سکھ پھولیے۔ سجن پیارا ملے کوئی دکھ پھولیے۔ ایہہ اس فلم دے بڑے ہی زبردست اور بڑے ہی شاندار گانے سن۔ اس فلم دے اداکار ہن کیفی، نیلسن بھٹی، رانی، سلونی، اسد بخاری، ساون، ناصرہ، رخسانہ، مظہر شاہ، منیر ظریف، منور ظریف، رضیہ، زلفی۔ اس فلم دے ہدایتکار ہن کیفی، فلم ساز ندیم عباس۔ ایہدی کہانی لکھی ہے عظیم قادری نے تے ایہدا میوزک دتا ہے بابا جی اے چشتی نے۔ جے جیوندا رہیا تے آپ ہی تیرے سر تے دیاں گا مٹیارے، جے مر گیا تے اینوں میرے نال ہی دفن کر دئیں۔ آپے تے آکھیا سہی، میرے بعد وی توں سروں ننگی رہ جانا۔ اس فلم دے اندر نیلسن بھٹی نے منا کوچوان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ ٹانگا چلاندا ہے۔ اور اس توں علاوہ کیفی نے ارشد دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پڑھیا لکھیا شخص ہوندا ہے اور شہر توں پڑھ کے پنڈ ہی جاندا ہے۔ اسد بخاری نے اس فلم اندر شکرے دا کردار ادا کیتا ہے اور مظہر شاہ نے جیہڑا مجو دا کردار ادا کیتا ہے۔ ساون نے اس فلم دے اندر بدرو دا کردار ادا کیتا ہے، جس دا تکیہ کلام مشہور ہوندا ہے، اس نے میرے ڈیرے دی سردائی نہیں پیتی۔ اس فلم دے اندر جیہڑا مظہر شاہ ہوندا ہے، اسد بخاری ہوندا ہے اور انہاں دی اک بھین ہوندی ہے رخسانہ۔ رخسانہ دا نام چھمو ہوندا ہے اور اوہ ایہہ تینوں آپس وچ بھین بھرا ہوندے نیں۔ انہاں دی والدہ ناصرہ ہوندی ہے۔ اور جیہڑا ارشد ہوندا ہے کیفی، اوہ انہاں دا متریا بھرا ہوندا ہے، جیہڑا کہ شہر توں پڑھ لکھ کے پنڈ وچ آندا ہے اور اک بڑا بزدل قسم دا انسان ہوندا ہے۔ اور انہاں دی کوشش ایہہ ہوندی ہے ناصرہ دی کہ جیہڑے ایہدے پتر ہن شکرا تے مجو، ایہہ دونوں مل کے ارشد نوں ختم کر دیون۔ سلونی نے اس فلم دے اندر شادو دا کردار ادا کیتا ہے اور رانی نے اس فلم دے اندر رجو دا کردار ادا کیتا ہے۔ رجو رانی جیہڑی ہوندی ہے، اوہ منے کوچوان دے نال پیار کردی ہے اور جیہڑی سلونی ہوندی ہے شادو، اوہ ارشد دے نال پیار کردی ہے اور اوہنوں اک بہادر اور دلیر انسان بنا دیندی ہے اور اس وجہ توں جیہڑا ارشد ہوندا ہے، اوہ اوہدے نال پیار کردا ہے۔ شیخ اقبال نے ملازم دا کردار ادا کیتا ہے، جیہڑا حویلی دی حفاظت کردا ہے، جس دے وچ ارشد رہ رہیا ہوندا ہے۔ مجو تے شکرے دی کوشش ایہہ ہوندی ہے کہ کسے طرح اوہ جائیداد تے قبضہ کر لیون۔ اوہ رانی نوں وی چھیڑدے نیں، اوہ شادو نوں وی چھیڑدے نیں۔ جیہڑا مجو ہوندا ہے مظہر شاہ، اوہ شادو سلونی نوں پسند کردا ہے اور جیہڑا اسد بخاری ہوندا ہے، اوہ رجو رانی نوں پسند کردا ہے۔ اور کیفی دے اُتے، ارشد دے اُتے کئی دفعہ حملہ کراندے نیں، کئی دفعہ حملے توں بعد وی اوہ بچ جاندا ہے۔ مجو ہوندا ہے، اوہ وی شادو نوں پسند کردا ہے، جس دی وجہ توں انہاں دی آپس وچ چپقلش ہوندی ہے۔ جے شریف وی اپنی آئی تے آ جائے تے بدمعاش نوں راہ پا دیوے۔ چنگا فیر، ایہہ گل تے اپنا سنبھالا کر لئیں۔ او ویلا آئے گا تے ویکھی جائے گی۔ آخر جیہڑا مجو ہوندا اے ساون، اوہ اک چال چلدا اے اور شہر توں اک طوائف نوں بلاندا اے، جیہڑی کہ پنڈ وچ آندی اے اور پنڈ وچ آ کے اوہ ارشد دے کول جاندی اے اور اوہنوں کہندی اے کہ اوہدے نال اپنا تعارف کراندی اے اور اوہ کہندی اے کہ کسے سہیلی نے مینوں تہاڈا ایڈریس دتا سی اور اس نے کہیا سی کہ ایہناں کول چلے جائیں تے میں کچھ دیر جیہڑا نا تہاڈے کول گزارنا چاہندی ہاں۔ اوہ اس رات دے اندر اس تے ایسا جال سٹدی اے، اوہنوں شراب پلا دیندی اے اور شراب دے نشے چ ڈرامہ کردی اے کہ توں میری عزت لٹ لتی اے۔ اور ارشد نوں اتنا مجبور کردی اے کہ اوہ مجبور ہوندا اے کہ میں تیرے نال شادی کراں گا۔ اوہ اس چیز تے راضی ہو جاندا اے کہ میں تیرے نال شہر جاواں گا اور شہر جا کے شادی کراں گا۔ اوہ ساریاں نوں ناراض کر جاندا اے، منا اس نوں منع کردا اے، لیکن اوہ منے نوں تھپڑ مار کے اوہنوں وی گھروں کڈھ دیندا اے، اپنے نوکر نوں وی گھروں کڈھ دیندا اے اور شادو نوں وی ناراض کر کے اس جیہڑی طوائف ہوندی اے اوہدے نال شہر آ جاندا اے۔ شہر آ کے جدوں اوہ آپس وچ گلاں کر رہے ہوندے نیں تے کیفی ارشد دے ساریاں گلاں سن لیندا اے اور اوہنوں ایہہ پتہ چل جاندا اے کہ یار، ایہہ میرے نال دھوکا کیتا گیا اے۔ خیر، اوہ واپس آندا اے اور واپس شادو کول معافی منگدا اے۔ شادو تے معاف کر دے، لیکن منا جیہڑا ہوندا اے، کہندا اے کہ میں تینوں اپنا بھرا، اپنا ویر بنایا سی، اوہ اوہنوں معاف نہیں کردا۔ خیر، ادھروں شادو دی وجہ توں مجو تے آپس وچ ایہناں دی چپقلش ہوندی اے تے جیہڑا مجو ہوندا اے ساون، اوہ شکرے نوں قتل کر دیندا اے اور شکرے نوں قتل کرن توں بعد اوہ اوہدی بھین چھمن نوں چک کے لے جاندا اے۔ اور کیفی تے مجو مظہر شاہ دا ٹکراؤ ہوندا اے۔ اک بندہ آ کے اوہنوں دسدا اے کہ مجو، تیرے بھرا شکرے نوں بدرو نے قتل کر دتا اے اور تیری بھین نوں چک کے لے گیا اے۔ کیفی جدوں سندا اے، اوہ آندا اے اور آ کے اپنی بھین دی عزت بچاندا اے۔ حالانکہ اوہنوں بدرو کہندا وی اے، ایہہ تے تیری متریئی بھین اے، جو کچھ مرضی اے، ایہہ میری بھین اے، کیونکہ ایہہ میرے پیو دی دھی اے، اس واسطے ایہہ میری بھین اے۔ اور اپنی جان تے کھیڈ کے، اپنی جان تے کھیڈ کے اوہدی عزت بچاندا اے۔ مجو دا احسان مند ہوندا اے۔ مجو جیہڑا بدرو نوں قتل کر دیندا اے اور پولیس اوہنوں گرفتار کر لیندی اے۔ اور جیہڑی ناصرہ ہوندی اے، جیہڑی ساری زندگی کیفی دی دشمن ہوندی اے، اوہ جدوں اپنے جوان پتر دی لاش ویکھدی اے تے اوہ مر جاندی اے۔ تے جیہڑا کیفی ہوندا اے، اوہ منے نوں راضی کر لیندا اے۔ بڑی ہی زبردست فلم اے اور ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔